العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والذي جاء بالصدق وصدق به أولئك هم المتقون صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله اللہ کریم رؤوف الرحیم وحدہ لا شریک لہ دی حمد اور ثناء و بعد حضور اکرم نور مجسم شاہ مدینہ سرور قلب و سینہ احمد مجتبی جناب حضرت محمد مصطفیٰ علیہ تحیت و ثنا کریم آقا دی بارگاہ بکس پناہ ہدیہ عقیدت و محبت بصورت درود و سلام پیش کرن تو بعد اللہ کریم انہاں بچیاں نوں غلام شبیر تے نظر عباس نوں اور انہاں دے سارے ساتھیاں نوں جزائے خیر نصیب فرمائے کہ انہاں نے اللہ تعالیٰ دے دین دی تبلیغ واسطے
اس محفل پاک کا اہتمام کیتا ہے. ساڑھے واسطے بڑی خوش نصیبی ہے کہ اسی اللہ دے دین نو سمجھن سمجھان واسطے اللہ دے گھر وچ بیٹھے ہاں. سارے بھائی جتنے بھی تشریف فرماؤ یقیناً مقصد تہاڈا دین سمجھنا ہے اور ساڈا مقصد اللہ دا دین سمجھانا ہے. اسی مسلمان ہاں. حضور دی زندگی اگر اسی پڑھیے سمجھیے تے حضور دی ساری زندگی مسجد دے گردی گھومدی ہے. حضور دی حیات مبارکہ مسجد دے نال بڑی متصل سی. حضور دے حجرے دی ایک کھڑکی مدرس مسجد دے وچ کھل دی آئی. حضور دے دور وچ نماز صرف مسجد وچ نہیں پڑھی جاندی بلکہ جتھے فوج جانی ہوئے جتھے لشکر کشی ہونی ہوئے جتھے کوئی پرابلم ہوئے فوج دا سب تو بڑا ادارہ یعنی جی ایچ کیو وہ بھی مسجد سی. اور جڑے فیصلے کرنے ہوندے یعنی لڑائی جھگڑے دے کوئی کسے امر دے بھی فیصلے تو فیصلے چونکہ حضور فرمانے ہوندے اس واسطے ساڑی جڑی سپریم کورٹ سی وہ بھی مسجد وچی آئی. جڑے بندیاں دے گھریلو معاملات ہوندے وہ سارے بھی یعنی ڈیرا بھی وہ مسجد وچی بھجدے آئے. جڑی اسلام دی تعلیم سی کسے نو نماز سکھانی قرآن سکھانے کلمے سکھانے وہ جڑا اسلام دا پہلا سکول سی وہ بھی مسجد وچ سی جنہوں صفہ دے صحابہ جتھے بیٹھ کے پڑھ دے وہ چبوترا بھی مسجد وچ سی اور تعلیم بھی مسجد وچ ہوندی ہے. جمعۃ المبارک بھی حضور مسجد وچ پڑھاندے تے حضور سرکار دا قیام بھی مسجد وچ سی. جنہ روحانی تعلیم لینے ہوئے وہ بھی مسجد وچ حضور کول ہوندے یعنی مسجد اس اسلام دا مرکز ہے. مسجد اسلام دا مرکز ہے. سارے فیصلے مسجد وچ ہوندے باہروں مال غنیمت آندا تی تو مسجد وچ آندا. کسی ایلچی پیش ہونا ہوندا سی تو مسجد وچ پیش ہوندا سی. جڑے وفد ہوندے ایمبیسیڈر وہ ہوندے تو مسجد وچ پیش ہوندے الگ تو کوئی بلڈنگ نہیں بہتے بھاؤ تے وہ سارے مسجد وچ ہوندے. مسجد دی اہمیت سی اس وقت بہت زیادہ. ہن ساڈی دلچسپی دے جو مقام نے وہ بہت زیادہ بدل گئے. ساڈی دلچسپی جس جنہ چیزاں نال ساڈی ٹی وی اور جگہ تے پے ڈیرا اور تھاں تے پولیس والا تھانہ اور جگہ تے فلانی دفتر اور تھاں تے تو ساری دنیا چلی گئی. ایک پاسے مسجد رہ گئی ہے فقط نماز واسطے. تو اس واسطے بھی اگر مسجد ہوئے تو قابل قبول ہے. لیکن سوال یہ ہے کہ کیا اسی اس واسطے بھی مسجد نو استعمال کر رہے ہیں کہ اتھے نماز پڑھی جائے؟ کیونکہ مسجد کا مقصد نماز پڑھنا رہ گیا. چلو یہ ایک مقصد بھی رعایت رہے نا. اور سانے یہ سوچنا چاہیے کہ اسی کتنے بندے مسیتے ہونے ہیں کتنے بندے اسی مسجد نماز پڑھنے ہیں اور کتنے بندے اسی یہاں جڑے مسجد نہیں آتے چلو کسی اور جاتے نماز پڑھ لینے. عزیز من ہن تے نماز بندے سمجھتے ہیں ادو پڑھنی چاہیے جدو بڈھا ہو جائے بندہ. وہ کسی کام جوگا نہ رہ جائے تو ادو وہ نمازی بن جائے. وہ جاہل ہو یہ فیصلہ کیویں کر لیا جی کہ نماز بڑھیاں پڑھنی ہے؟ کیا آپ نو یہ علم نہیں کہ جدو بچہ 7 سال دا ہو جائے اس تو بعد انہوں نماز پڑھنی چاہیے؟ 7 دا مطلب 70 کیوں تسی نال 0 لا لئیے؟ بس 70 دا ہویا تو پڑھا گا. 7 دی پڑھنی شروع کرنی ہے 7 سال دا ہوئے تو پڑھنی شروع کر دے.
اسی 70 سال تے کچھ سیانے 70 سال بھی کوئی نہیں آتے. وہ ایڈے ضدی نے ابلیس دے ایڈے بیلی بنے نو آندے بس ساڈے تو اتنے ہی پڑھنی ہے. اتنے پڑھن دا مطلب نہیں سمجھ آیا. اب مر گئے تو اتنے پڑھ چھڑیا اپنے آپ اساں کوئی نہیں پڑھنی. وہ ایڈے ضدی نے. تو بھائی اصل تے آپ پڑھی دا نفع ہونا ہے. اتنے پڑھی دا مڑے نہ نفع تے نہیں نہ سونیا ہونا جنہ آپ پڑھی دا ہونا. تو نماز تا وہ جڑی آپ پڑھی جائے وہ اندر پڑھ چھڑیا ہے جی اللہ سونا مڑ کر سی. اصل دے اندر انہاں دے ایمان کمزور نے. انہاں نے اے یقین کوئی نہیں کہ اسی اگاں پیش ہونا ہے یا اگاں کو وہ اندر پتہ نہیں کی ہونا ہے. اگاں اپنی جڑی ہے سوکھڑا گزارو. بدبختی اس بندے دی تاں ہی گھراں وچ پریشانیاں ود گئیاں نے. گھراں وچ سکون گھٹ گیا ہے. گھراں وچ بدبختی زیادہ ہو گئی ہے. گھراں وچ ناچاکیاں ود گئیاں نے. برکتاں گھٹ گئیاں نے. اگے روٹی تھوڑی آئی بندے سکھی رہندے ہیں. ہن روٹی ڈھیر ہوئی ودی ہے تے سکھ کوئی نہیں. کیونکہ روٹی اپنے نال پیسہ آوے تے سہولتاں ہوندیاں. پیسہ آیا ہے تو اس ٹی وی لے آندا ہے, اس فلماں لے آندیاں نے, اس ڈش لے آندی ہے. تو بندے انہاں حرام کاریاں وچ مشغول ہو گئے اور اللہ دے دین تو توجہ گھٹ دی جاندی ہے. یہ وجہ ہے. وہ پیسہ تے آ گیا سن لیکن سکھ ساڈے کولوں لے گیا, سکون ساڈے کولوں لے گیا. اسی دین تو دور ہو گئے. یہ وجہ ہے کہ تسی آ مسجد بنے دے بدے ہو تے مسجد تسی بنائی ہے. بھیا مسجد بنانا کمال ہے لیکن یہ پورا کمال تاں ہوندا ہے جدوں مسجد نو آباد کر دیتا جائے. نہیں تے مسجد چو دعا نہیں ملدی. مسجد اس بستی دعا نہیں دیندی جڑی مسجد آباد نہ ہوئے. مسجد اس بستی نو دعا دیندی ہے, اس پنڈ نو مسجد دعا دیندی ہے جڑے بستی والے مسجد چاہندے ہون, ان آباد کردے ہون اور او دے نال انہاں دا تعلق ہوئے. مسجد دا پیار ہے نہیں کہ 100 روپیہ دے چھڑیا مہینے بعد تے آکھیا چل مسجد جانے تے اللہ دا گھر ہے اللہ جانے. انج نہیں. اے مسجد بنائیے تے دے وچ آ کے اس نو آباد کریا کرو. 5 وقت اذان ہوئے اور بندے آ کے نماز پڑھن. اے اسلام دی اصل ڈیمانڈ ہے کہ اذان ہوئے تو بندے مسیتے آن. نوجوان بزرگ بڈھے اپنے گھرائیں چوس رہے جتھے جتھے ہون سارے کم چھڑ کے مسجد چادر ہو جان. تسی ویکھیا اولے بستیاں تے رب دی رحمت کیڈی ہوندی. بے نمازاں نال ساڈیاں مسیتاں بھریاں پئیاں نے. بستیاں بھریاں پئیاں نے بے نمازاں. بستیاں دیاں بستیاں موجود نے. گھراں دے گھر بھرے پے. آبادی ودی جاندی ہے, نمازی گھٹدے جاندے. عزیز من و دوستان من, اصل کمال ساڈے ذمہ ہے کہ مسجداں بندیاں نال بھرو. جدو اسی مسجداں بھر لینیاں ادو ساڈے ادھے کام جڑے ساڈے مسائل نے وہ فنش ہو جانے. باقی ادھے مسجد چاؤن دی برکت نال فنش ہو جانے. عزیزو اور ساتھیو, میں جناب دی خدمت عرض کرنا کہ شیطان تو مسیتے نہیں آن دیندا. تو جال پیندا ہے, کنڈیاں پیندا ہے. پہلا پڑھ لینے آؤ جا لینے آؤ, وڈے ہوئے تو پڑھ لاندے ہو اجے مڑ خیر آئی ہے کرنے آ اس گل وچ ہی ہو تسی. لیکن تسی مسیتے نہ آندے پے. جدو مر جانا ہے تو ادو اللہ تعالیٰ قرآن فرماندے ادو بندے آکھنا یا اللہ ایک باری مینوں پیچھانا ہے گل دا, میں پہ ہی سجدے راساں. فَأَصَّدَّقَ وَأَكُن مِّنَ الصَّالِحِينَ, میں اپنا سارا مال صدقہ کر دیاں گا تے اللہ دیاں ولیاں ہی چ داخل ہو جانا. لیکن اج تک کوئی بندہ پیچھا نہیں پلٹیا. عزیزان من, آؤ ذہن بناؤ کہ اسی نماز شروع کرنی. ساڈا پرابلم ایک یہ بھی ہے نمازیاں دے گھٹ ہون دیاں وجوہات چوں ایک وجہ یہ بھی ہے کہ ساڈے زیادہ بندیاں نماز آندی کوئی.
جہالت ایڈی ہے کہ جیڑا سارے زمانے دیاں گلاں آنج توتے آر کردا ہے نا وہ نماز آکھیے تو ان کو نہیں ہوندی. ساڈا اصل مسئلہ بنیادی جڑے بے نمازی ہونا دا وجہ ہے نا وہ بندہ اصل چندرو مطمئن نہیں ہوندا. ہن میں وضو کر کے جاواں بھی مینوں آوندی کوئی نہیں تو میں اتھے جا کے کی پڑھنا ہے. ہن آندے تے شاہ ہی ہیں وہ بیٹھے اوکے تے آکھدے نے اسی مڑنے چوہے ہاں. میں کہ جی چوہا صاحب تسی کسے کول جانا ہے تے تواں اکھی ڈینیاں نہیں یا تواں گھر بیٹھے ڈین تسی جو نے چوہے ہو تے چوہا صاحب کسے اکھی والے کول جاؤ با جناب تھوڑا جہا نور مینوں وی دیو اوتھے اوکے تے بیٹھے تیریاں اکھاں روشن کر جائیے. سلیمانی سرما ساڈے کول پائیے تے تیریاں دوویں صحیح ہو جان. مہربانی تے تو ہی کرنی ہے. میں تیرے پنڈ جو مولوی ہوندا سر کھا وہ ناک میں سکھا مولوی میں سیکھنی ہاں تو بندے آندے لا ہن میرے بال بچے بھی ہو پر مینوں شرم نہ ہو سی ہن میں نماز سیکھدا وا تے اس لیے شرم کون ہونی جے قبر جانی تو نہ آکھنا تے کوئی نہیں ہوندی. میرے نبی سرکار فرمایا ہے کہ ماں دی گود تو لے کے تے قبر تک پڑھ اے کیڑی شرم ہے. میں ہن بھی پڑھنا میں اجے بھی پڑھنا تو میں آکھاں مینوں شرم آندی ہے ہن میں پڑھاں پڑھنے وچ کیڑی شرم ہے. شرع شریف وچ تے شرم ہے کوئی نہ. گال کڈن لگیاں شرم کر جھوٹ بولن لگیاں شرم کر نماز نہ آوندیاں تے شرم کر دو نمبریاں تے فراڈ کرن تے شرم کر. جتھے شرم کرن دی لوڑ ہے اوتھے نہیں کردا تے نماز دین سیکھن لگیاں تینوں شرم آندی ہے. بڑا بے شرم ہے وہ بندہ. جتھے شرم کرنا چاہیے اوتھے نہیں کردا تے جتھے نہ کرنا چاہیے اوتھے شرما والا بنیا بیٹھا. اصل چ نہ بندیاں دا علاج ہے ڈنڈا. کچھ بندیاں دی ہدایت گلاں نال آوندی ہے تے کچھ نوں لتراں نال آوندی ہے. کچھ بندے گڑ کھان والے ہوندے نے گڑ کھادے ہی سیدھے ہو جاندے تے کچھ لتر کھان والے ہوندے نے تاں سیدھے ہوندے نے. ایوب دے دور بھی بزرگ گل دسدے نے با ایوب آکھیا جڑا نماز نہ پڑھے اون دی مسیت حاضری لایا کرو. جڑا نہ پڑھے اون دے تھانے نہ دیو. امام دی ڈیوٹی لا دتی تے ایوب دے دور تے میں ساڈے شاہ ہی دس دیا ہے بہت دور اسی مسیتے نماز پڑھا کے آ جائیے آنا تے کوئی جٹ لیٹ ہو گیا تو نماز پڑھن تو بعد ساڈے کول آوندا جی میری حاضری لا چھڑیا میں پڑھی جانا. صرف میرا تھانے دار کول نہ جائے میں پڑھی جانا. ایڈا تھانے دار تو ڈردے تے جہنم دا ڈر کوئی نہیں. بہا بھی آئے بھی سن سٹنا نے جنہ نہیں پڑھ وہ دیکھ اے ہن بھی گورنمنٹ چاہے آکھے وہ جڑا مسیتے نہ آیا 40 دن نمازاں مس ہو جان جیل وچ گلو ایک بھی مس نہیں ہوئی. سارے بڑے دھیان نال جنہ نہ ہوندی ہوئی انہاں بھی کھلو جانا ہے جنہ نہ ہوندی ہوئی انہاں بھی مگر کھلو جانا ہے. جویں پڑھدے پے اوویں نال پڑھ کے پر حاضری تلوا بے لیا. اے سانو اصل دے اندر ایمان دی کمزوری ہے. ایمان کمزور ہے پولیس تو ڈر آندا ہے اللہ تو گھٹ آندا ہے. اے ایمان دی کمزوری ہے. جنہاں دے ایمان طاقتور ہوندے نے انہاں اللہ تو ڈر آندا ہے دوجیاں تو نہیں آندا. ساڈے ایمان کمزور نے سان اللہ سونے تو گھٹ ڈر آندا ہے دوجیاں چیزاں تو بڑا آندا ہے. سو بیلیو جنہاں نہ نہ ہوندی اس گل تو شرم نہ کرو. کاپیاں لے لو نماز والیاں تے مولوی صاحب تو ایک ایک حرف لیندے رہو. تے میں تو سوکھی گل دسی جانا میری یہ یاد کر لو جی نماز نہیں بھی آتی نا وہ امام دے پیچھے آ کے کھلو جایا کرے تے سیکھنی شروع کر دے. ساری عمر بھی سیکھدا رہیا تے نہ آئی تے جڑی مگر کھلو کے پڑھ دے رہے اس ورکاؤ مار را کے این تے عمل تا ہو جا سینا. اللہ کہے رکوع کرن والےاں دے نال رکوع کرو. یا اللہ سونے آوندی نہیں ٹل سارا لائی آیا ہوں جو رکوع کرن والےاں دے نال میں کردا رہیا. اینا کو تے کرے نا بندہ ان دی ہو سکتا ہے وہ جڑی انج دا پڑھدا ہوئے ان دی باڑی پڑھن والیاں سونیاں نالوں اللہ چھتی قبول کر لے کے میرے تو ڈر کے آ تے جاندا ہے نا. بھائی میرا پتر ہوئے میں ان آکھاں پتر اٹھ مجھ چو مثال دے ہن اون نہیں آوندی کہ مجھ کیویں چونی ہے
لیکن اس حکم منیا ہے، اٹھ کے لگ پیا ہے میں بھی ویکھ لینا ہے بہنے جاچ کوئی نہیں ہو نا فرمان نہیں تے جو آکے میں تنو چوئندی تے باویں چوئندی ہوئی یا نہ چوئندی ہوئی نا فرمان تا ہو گیا نا، کیونکہ سمجھے چاہیے نا فرمان ہو گیا نا۔ یہی گل بیلیا میں سمجھا رہا کہ بندہ نا فرمان تے نہ ہوئے آتے جائے نا جدو آکھیا جائے حیا علی الصلاۃ آ بھائی نماز آ تو بندہ آ جائے تے دعا منگے یا اللہ سنیا میں انہا کوئی کر سکتا میں حاضر ہو گیا، اگو ہمت دے میں پڑھ لما، ایک ایک حرف پڑھدا رہے وہ حرف باویں مہینن پکے کھا سارے جان دیاں گال آ جاندیاں تے ایک میں ہو سکتا ہے قرآن ڈولے سارے آنا ہوندے جیڑے جٹ نو چا پھروڑ ہون پائیں دا آتے ہوندے ہی ہونے جی ڈولے جو ہوندے ہیں نماز کیوں نہیں ہوندی؟ اصل چیز یہ ہے کہ دل میں خوف نہیں اللہ دا اور شوق نہیں نماز دا، جدو شوق پیدا ہو جائے اور اللہ تو ڈر آ جائے نا مڑ بندہ سیدھے راتے ہو جاندہ ہے۔ یہ ایویں بس بندے دی پٹڑی چینج ہو جائے تے اللہ کرم چا کر دے۔ حضرت بشر حافی رحمت اللہ علیہ اللہ دے ولی گزرے نے تو او شراب کڑھے بھی آئے پیندے بھی آئے تے ویچ دے بھی آئے۔ ایک دن گلی چو لگے جان شراب دے کارخانے پہ جان تے او راہ وچ ایک کاغذ بکھیو نیو دے اتے اللہ دا نام لکھیا سی، انہاں او کاغذ لیا تے صاف کر کے اتے چ رکھیا بھی بے ادبی نہ ہوئے، آپ اگاں ٹر گئے۔ جدو اتھے پہنچے کارخانے وچ بیٹھے سن تے بوا کھڑکیا، جدو بوا کھڑکیا تے آپ پوچھ دینے کون ہے؟ او اس علاقے دے اللہ دے ولی نے اپنا تعارف کرایا کہ میں فلاں بندہ تے تیرے دروازے تے رب دا پیغام لے کے آیا۔ حضرت بشر فرماندن کہ میں پیرائیں چ جتی نہ پائی با میں گناہگار ال میرے رب دا پیغام آیا ہے۔ وہ دوڑ کے آئے، ہاں جی انہوں نے فرمایا کہ اللہ سونے دا پیغام ہے کہ تو میرے نام دی عزت کیتی ہے ہن تیری عزت ہوئے گی۔ دل دی دنیا بدل گئی کہ اللہ سونیا میں صرف تیرے نام دا ادب کیتا ہے تے تو میرا ایڈا میرے تے کرم فرمایا۔ انہاں او فیکٹری ساری شراب والی بند کر دیتی، سارا سسٹم ختم کر کے انہاں اگ لا دیتی، ختم کر کے تے اللہ دی یاد وچ محو ہو گئے تے انہاں مڑ ساری زندگی جتی نہیں پائی۔ کسے پوچھا بس سرکار تسی جتی کیوں نہ پیندے؟ فرمایا جے تو میرے رب دا پیغام آیا میں ادو کوئی نہیں پائی تے میں چاہنا ہن میں انجی رواں تے مڑ جڑے راہ تو وہ لگ حافی سدے نے پیرو ننگے بندے نو اس تو انہوں نے حافی کہندے تو او پھر اتنا انہوں دا مقام اللہ دی بارگاہ سی کہ او جس راہ تو لنگ دے آئے نا اس راہ دے جانوراں کدی راہ پیشاب گوبر نہیں سی کیتا کہ تو اللہ دے ولی لنگنا ہے، کہ تو اللہ دے درویش لنگنا ہے۔ بھائی اصل چیز تے اس چیز نو ویکھنا ہے نا کہ ساڈا اللہ سونا ساڈے تے کتنا مہربان ہے، کتنا کرم نواز ہے، اللہ کریم کتنا ہے، کیسی اس دے طرف ٹریے وہ دی طرف رجوع کریے تے اللہ ساڈے واسطے فوراً اپنی رحمت دے دروازے کھول دے۔ اور تسی اگر حضرت حبیب اجمی رحمت اللہ علیہ دا واقعہ سن لو نا کہ انہاں دی زبان انہاں دی نماز بھی صحیح نہیں، قرات انہاں دی صحیح نہیں، وہ نماز پہ پڑھ دیا حضرت حسن بصری پیچھے کھڑے ہو گیا کہ انہوں نے مرشد سن حسن بصری، وہ پیچھے کھڑے ہو جدو انہوں نے قرات کی تھی انہوں نے نماز چھڑ دی تھی کہ یہ نماز یہ صحیح ہوندی۔ اللہ انہوں نے دل وچ القاء فرمایا کہ اے حسن بصری اے دے لفظ پاویں نہ صحیح لیکن اے دے دل وچ میرا پیار رہا۔ عزیزاں نے من صرف لفظاں تے رب نہیں نہ ویندا، تیرا آنا ویکھنا ہے اللہ نے۔ چلو میں ایک سال دے نماز بندے نہیں آؤندی، وہ آندا ہے امام دے نال نکلا مار کے ٹر جاندا ہے۔ حضور سرکار دی ایک صحیح حدیث ہے کہ جس وقت بندہ وضو کردا ہے نا او دے وضو دا آخری قطرہ جس لئے او دے وجود تو جدا ہوندا ہے
پچھلی نماز تو لے کے ہن تائیں دے جتنے صغیرہ گناہ ہوندے نے اللہ معاف کر چھڑدا ہے۔ صرف وضو کرن نال اگا نماز تے شروع ہی اجے نہیں ہوئی، اجے مسجد جا کے وضو کیتا تے سارے صغیرہ گناہ اللہ معاف کر چھڑے نے۔ بھائیاں اور کی رب تو لینا جی؟ تو جن تسی ٹرو ہی نا اودے آؤ ہی نا، صرف وضو دا اتنا ثواب ہے تے نماز پڑھن دی کوشش تے بھی بڑا اجر ہے۔ اللہ خود قرآن وچ فرماندے نے وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا، جیڑا میری طرف ٹر پوے میں او دے راہ کھول چھڑ، او دا ذہن او دا دل کشادہ کر دینا، او دے واسطے آسانیاں پیدا کر دینا۔ دیکھو بندے کافر مسلمان ہوندے عیسائی مسلمان ہو رہے ہیں ڈھیر، وہ وڈے وڈے ہوندے تے موڑو بعد وچ ہی نمازاں سکھ دے، وہ بعد وچ ہی سارا دین سکھ دین تے اللہ پاک کرم کردا ہے تو سکھ ہی لیندے۔ اسی جو جمع مسلماناں نال تے اسی سکھن دی کوشش ہی نہیں کردے۔ تے بھائیا مڑے سکھنا تے پوندا ہے ہن چمچی نال تے منہ وچ دین آوندا نہ ہویا، چمچی نال وچ پا چھڑیے تو بندہ کہ آ گیا، انج نہیں ہونا، پڑھنا تے دین پاؤنا ہے۔ نہ قبر وچ انگریزی بولنی آ تے نہ اردو تے نہ پنجابی، قبر وچ عربی بولنی آ تے کچھ چار حرف پکا لا تاکہ منہ تے سیدھا چڑھ کے بولن والی جاچ آ جائے گی، کچھ چار حرف پکائن دی کوشش کرو۔ یہ تے ہن مولوی صاحب جڑے ہوندے نے یقیناً وہ تانوں سکھاؤن دی کوشش کردے ہونے، اگر تسی مہربانی کرو تے بھائیا یقیناً اللہ اپنے بندیاں نو مایوس نہیں کردا، وہ اپنے بندیاں تے کرم فرما دیندا ہے۔ ایک ایک حرف لے کے تسی ایک مہینے چ ایک حرف بھی پکاؤ نا تے تم ہی انشاءاللہ ایک دن تساں توڑ اپڑ جانا ہے۔ تے جے نام ہی اپڑے ہوئے تے اس راہ تے بھی مر گئے ہوئے تے سائیاں راضی ہو جانا ہے، بھائی ٹریا تے آ چلو مٹھا مٹھا ٹردا ہو سی، ٹریا تے رہا ہے نا۔ لبے آؤ ہن مڑ ذہن بنائیے، نریاں گلاں نہ کریے، ہن ذہن بنائیے کہ اساں اگوں ہن توبہ کرنی ہے تے اللہ دی بارگاہ وچ حاضر ہو جانا ہے، بھاویں اوندی ہے تے بھاویں نہیں اوندی، امام مسجد دے نال کھلو کے اودو ویکھ کے پہ پڑھاں تے سیکھن دی کوشش شروع کر دیں گے، سائیں کرم چکر سن تے اگوں اوندی جاسی۔ اے ذہن تے بنائیے، اے ذہن تے بھی اجر دی جانا ہے۔ ہن میں یہ گل تو ہزار باری بھی دساں تے گل تے مڑ اوتھے ہی، جیڑا بندہ سیکھن ٹر پوے او طالب علم ہے تے طالب علم مر جائے تے شہید دی موت ہے۔ سمجھ آئی جی کوئی نہ؟ میرے نبی فرماتے ہیں من خرج فی طلب العلم فہو فی سبیل اللہ حتی یرجع، جیڑا بندہ گھروں دین سکھن واسطے ٹرے ہو انج جویں مجاہد فی سبیل اللہ، جنہ چر پیچھے ہٹ نہ آوے وہ جہاد دے راہ وچ۔ لا نماز ساری عمر بھی نہ آئی، میرا ذہن ہی ایڈا کون دے تے جیں ذہن دیتا ہے اون پتہ کوئی نہیں، بس تیل سارا لایا سکو آئی نہیں، وہ اللہ سونے نے پتہ ہونا ہے نا بھئی اس تے سارا زور لایا ہے، آئی نیس چال معاف کر دیو۔ تو جی اسی آکڑ کے بھوکے تے ہی بیٹھے روی اذان دے ویلے تو مڑو دی بھی اپنی مرضی ہے، وہ آپ بے نیاز ہے، تیری بے نیازی کیڑی، وہ ساریاں بے نیازاں تو بڑا بے نیاز ہے۔ آکڑیاں بندیاں نہیں پسند کرتا، میرا اللہ عاجز نو پسند کرتا ہے۔ من تواضع للہ رفعہ اللہ، جڑا اللہ واسطے نیواں ہوئے اللہ ان دے درجے بلند کر چھڑدا ہے۔ آئی جے سمجھ کے کوئی نہ بھائیا ہن ٹرنا تے مڑ تساں آپ ہی ٹرن دا ذہن تے بناؤ۔ مزہ تاں ہے میں نے مولوی صاحب فون کر کے آکھن باجی بندے کوئی 5-7 بعد گئے، یہ 5-7 بھی آ جان تے تقریر پوری دا مول پہ گئے۔ تے میں مولوی صاحب نو بھی آکھاں گا بھائی تسی بھی کناں دے گھر میلہ ٹر جاویا کرو، بھاجی تواڈے ال میلہ آیا کوئی جٹ پوچھن جناب خیر ہے کیڑے جرم دا میلہ کروں، تے اسی آکھے جی جرم ساڈا نہیں، جرم تے تواڈا میلہ کروں گا، مسیتے آ گیا ہو۔ کوئی سمجھ آئیے کوئی نہ گل، میلہ تے اس گل دا ہے جناب بس تواڈے گھر آیا وا مسیتے آویا کرو، اور کچھ نہ آئے اس تے شرم تے آؤ اس دی نہ بندہ میں بھی چنگا جن دیال مولوی صاحب میلہ آئے مسیتے آویا کرو۔ اللہ اللہ اللہ۔ وہ ایک درویش نا بازار وچ بیٹھا تے کسے پوچھیا بابا ایتھے کیوں بیٹھا ہے؟
بابے آکھیا بھی میں انہاں بندیاں دی تے اللہ سونے دی کراؤں صلح تے ہونوں نہیں رہی. انہاں آکھیا کیوں نہیں ہونوں رہی؟ انہاں سے آکھیا اللہ مندہ ہے صلح تے آ بندے نہیں مننو رہے. اے نہیں پہ جے اللہ سونے نہ صلح کر دے. کچھ دن لگے وہ بابا قبرستان میں بیٹھا کسی پوچھا بابا جی ہونے تھے کیوں بیٹھے ہو؟ فرمایا کام مجھے بھی ہو یہ میں صلح پیا کرے نا بندیاں انہاں قبراں والےاں دی تے اللہ دی. انہاں آکھیا مڑ ہوئی ہے. انہاں آکھیا جی ہن اے مندے نے ہن او نہیں پیا مندا. ہن اے آندے بجے اج لے دے تے ساڈے لوڑا ہے لیکن ہن بھائی تیری ہاں دا فائدہ کوئی نہیں. جس لے ہاں دا ٹائم آ اس لے ستا رہے ہیں. عزیزاں دی وقار اللہ دے ولی اللہ دے بزرگ فرماندے نے چنگے عمل کمال بندیا تے کر کچھ یاد الہی خبر نہیں کس ویلے تے تو ہو جانا رائی. حضور میاں محمد بھائی صاحب رحمت اللہ علیہ فرماندے نے لوئے لوئے بھر لے کڑیے اے کڑی تسی ہو میاں صاحب. کڑی تو مراد غافل بندے لین جڑے اجے بھرنوں نہیں رہے ہن ٹائم نے. فرماندے نے لوئے لوئے اجے چاننی اجے ویڑائی اپنے عمل دا برتن بھرپور کر لے ہن بھری سکدا ہے. فرمایا لوئے لوئے بھر لے کڑیے جے تو بھانڈا بھرنا شام پئی بن شام محمد تے گھر جاندی نے ڈرنا. شام تو پہنا شام اے دا مطلب پتہ ہے شام پئی بن شام یعنی اجے شام ہوئی نہیں تے شام ہون دا مطلب پتہ ہے کہ یہ جس وقت بندہ مردہ ہے نا ان دی جان فرشتے کٹ دینے اس بڑے ان لگتا ہے دن ڈبدا پیا ہے. ان یہ منظر دسدا ہے ہر بندے نو باویں سرگی فوت ہوئے تو باویں ادھی راتی تے باویں دوپہری لگدا ان اس ویلے لگنا انجے جویں دیگر ہوندی دیگر جڑی ہے اوندا تے شام دے درمیان والا اجی نسی جاٹا نے آ کے دیوں تتراندا پیا آخری لمحہ تے ان انج محسوس ہونا ہے مرن والے. او گل میاں صاحب فرماندے نے جدوں شام تو پہنا شام دسنی آ اس تو پہنا کچھ کر لا بھائی اپنے اللہ تو ڈر جا. 70 سال دیاں بابیاں او داڑھی منڈینا چھڈ دیو اندے تے رحم کرو. رسول اللہ دی سنت نال پیار کرو. رسول اللہ قبر وچ تواڈے نال پیار کرن گے. سن شرم ہونی چاہیے. عمر ساڈی کیڑی ہو گئی ہے چٹی داڑھی اسی نائی اگے رکھنے اب سن پپو بنا. بڑے بے ہدایتے بندے نے جڑے 70 سال عمر دی چٹیاں داڑیاں نائی اگے لے کے بہ جاندے تے آندے سن چھور بنائی ایک باری. جدوں تو چھور رہا نہیں تے ہن کیویں بننی دھکے نال بننی. چھور وچوں ہی چھوراں وچوں ہی اگاں آیا نا تو بیک گیئر کوئی نہیں. اس گڈی دا بیک گیئر اے جڑی زندگی والی گڈی ہے نا عمر دی ایندا پتر بیک گیئر کوئی نہیں ایویں رگڑدا پیا اپنے آپ. میں اجے نہیں اجے میں نہیں ابھی تو میں جوان ہوں تو کوئی نہیں ایویں ڈرامے کرنا چھڑ دے ہن چھوڑ اس نو حضور راضی ہون گے اور کچھ نو تے کم از کم. شیخ سعدی رحمت اللہ علیہ فرماندے نے بندہ ٹر جائے نا قبر وچ تو دی داڑھی وچ وال چٹے ہون تے فرشتیاں ویکھنا ہے تے اللہ فرمایا فرشتیو چھڈ دیو ویندے نو چٹی داڑھی اے دی سفید وال میرا نور نے
تے میں اپنے نور نو کیویں دوزخ وچ گلاں چھوڑ دیو اس کم از کم سفید داڑھی لے کے قبر وچ ٹر جاواں گے تے سرکار اس گل تے راضی ہو جاسن ویکھ کے آونا جو نے بجنے جو کہا میری سنت رکھی تے بیٹھے. اچھا بندے جڑے نا وہ اس گل تے بھی کچھ ہوندے نے مشاہ جی جے کوئی میرے وچ غلطیاں نے وہ میں کڈ لواں مڑ میں داڑھی رکھاں یہ نہیں وہ آندا ہے گولی میں سر دی پیڑ والی تاں لینی ہے میری پیڑ ول ہو لین کو سمجھ آئیے گل دی کہ نہیں. یعنی ایک بندے نے کہ بھائی جی گولی یہ سر درد تو آکھے گا جی میں لواں گا ضرور پر میری درد ول ہو لین دے. وہ ظالماں جے ول ہو گئی تو مڑ کی کرنی ہے ہون لے. نماز بے حیائی تو روک دیے داڑھی بے حیائی تو روک دیے پیڑا رکھ بندے آندن جی مڑ کچھ داڑھی رکھ کے بھی بندے غلط کام تے کر دین. ہو سکتا ہے داڑھی نہ ہوندی تو نہ 1000 غلط کرنا ہوندا رکھ لیا تو 2-3 کر دین دوجے سارے اللہ داڑھی دے صدقے انہاں نے بچا لیا ہوگا. غیب دا علم تے رب کول ہے سانے اس گل تے نہیں نہ ویکھنا چاہیے با داڑھی رکھ کے تے بندہ اللہ دا ولی ہو جاندا ہے. داڑھی سنت رکھ لین نال سنت پوری ہوگی ثواب ملدا رہے گا ہمیشہ. تے جڑا روز سویرے شیو کریندا ہے یا 8ویں دن کریندا ہے وہ جدوں شیو کریندا ہے اودوں گناہ لیندا ہے. حضور دی سنت نو پیراں وچ رولدا ہے زمین تے رولدا ہے حضور سرکار دے ناراض ہون دا سبب بندا ہے. وڈی نہیں تے نکی نکی تے رکھو نا نکی رکھیا میں ثواب شروع ہو جاندا ہے. اگر رکھو تے صحیح کوئی اس راہ تے ٹرو تے صحیح مسیت نہ چاہیا ہے تسی اپنی قبر دا بار تے جاؤ. عزیزاں نے من ذہن بناؤ اپنا کہ اسی نبی پاک سرکار دی سنت بھی سجانی ہون تے اگوں تو مسیتے بھی آنا ہے تے نماز پڑھنی بھی ہونا اسی شروع کروں ہن ڈیگر تو شروع کر کے جانا ہے. جلے بندہ مرد چاہ کھلوے تو مڑا گا کارا کیڑا ہو تھا تے آکھیا با ٹھیک ہے ہن شروع ہے کہ موڑ تے اس لیے تساں ہی کرنا ہے نا تے پیچھے جانا ہے تو ایک بیلی ہے ساڈا ساریاں دے ہی ہو ابلیس صاحب اس کول آ کے آکھنا یہ ہن کی شروع کر دیتا چھڈوں میں مینوں وہ نا ٹی وی کھول پرا مولوی تے جاندے رہندے ہوئے تے یا اس کسے نہ کھنا اللہ کر لینے خیر آئیے کیڑا مروں ہے اجے بڑے دن نے میں پانی بھی چوری کرنا ہوندی پٹھے تو چوری وڈ لینا وڈیا نمازیا چھڈ پرائے جلے سارے کام چھڈے اسلے بنا دے. یہ وہی گل ہے بگولی میں تاں لینی ہے جدو میں صحیح ہو گیا ظالمہ پہنا لیا صحیح ہو میں جلے تو نمازی ہونا ہے نا تو داڑھی رکھ لینی موڑ ویکھی تو برائیاں جان لگنا ہے تو نماز تین روکے دی نماز تینو اندر تیرے ایتھے بولے گی کدے چلنا ہے تو نماز ہن پڑھ کے آئے جس لئے بندے پانی چوری کرن جانا ہے نا تو زور پڑھ کے نکلنا لا الہ الا اللہ دے دل لے چے خیال نماز پیدا کرے گی ہن کدے چلنا ہے جے تو ہن نماز پڑھ کے ہن تو پانی چوری کرنا ہے میں کونوں کرنا ایو تو گل ہوئی بندے آزما کے ڈٹھا کوئی نہیں ہمیں سنی سنائی تے کھڑے تے سنی سنائی بھی اس لعنتی ابلیس دی تے اللہ اکبر. آؤ میرے بیلیو میرے سنگیو اپنے دل وچ نیت بنا لو جڑا نیت بنا لے نیت المؤمن خیر من عملہ میرے حضور فرماندے نے ایمان والے دی نیت دا اجر دے عمل تو بھی کدی کدی زیادہ ہو جاندا ہے. مومن دی نیت دا بھی کدی کدی اجر ہوندے عمل تو بھی زیادہ ہو جاندا ہے اور نیت ایڈی سونی کر چھڑدا ہے تے نیت دا بھی ثواب ہے نیت دا الگ ثواب ہے عمل دا الگ ثواب ہے. سو نیت کر کے اگا عمل طلبیے نیت کر دے پہ ہو کہ اجے مڑ جا کے کرنی ہے میں نہیں آدھا ہاتھ کھڑے کرو میں پیانا نماز دی داڑھی کی نیت کرو نیت کر لو گے تو سرکار حضور سرکار نے فرمایا داڑھی وداؤ میرے امتیو داڑھی وداؤ تے مچھاں گٹاؤ تے سونے نبی دے فرمان تے امتی عمل کرے گے. عزیزاں نے من نیت بڑی چیز ہے. سلطان باو رحمت اللہ علیہ سرکار آپ فرماتے نے جے رب ملدا ناتیاں تو تیاں تے تاں ملدا ڈڈواں
کچھواں جے رب ملدا جتیاں ستیاں تے تاں ملدا ڈھگیاں کھسیاں تے جے رب ملدا مون منایا تے تاں ملدا بیڈا سسیاں رب انہاں نو ملدا میاں حضرت باؤ تے نیتاں جنہاں دیا اچھیاں آبیلی اپنے دل وچ نماز پڑھن دی نیت بنا لے تیرا بڑھاپا سونا گزرے گا پچھلی زندگی باوقار گزرے گی جدوں بندہ آندا ہے نا کہ میرے پتر میرے آنکھیں نہیں لگ دے رل کے جو فلم ویکھی ہے پتر آنکھیں نہ لگے تے ایڈا قصور پتر دا بھی نہیں کیونکہ جدوں باپ بیٹا رل کے فلم ویندے بے حیائی اندر آ جاندی بیٹے دی نظر چوں تیرا وقار ختم ہو گیا کہ تے آپ فلماں ویندا میرے نال بیٹھ کے یہ تو میں تو ایکو جے ہاں یہ کیڑا ایڈا ابا بنیا ودا تے پتر گھر آوے تے ویکھے ابے مصلا ڈایا ہے تسبیح ہاتھ وچ ماں مصلا بچھایا ہے تے قرآن پہ پڑھ دیے پتر بے حیائی کر کیویں سکدا ہے ماں فلم پہ ویندی ہوئے تے پتر جی نہ کرے ایسا ممکن ہے لیکن ماں سامنے قرآن رکھیا ہوئے ابے دے ہاتھ وچ تسبیح ہوئے پتر نو آواز مارے بیلیا پتر ایک پاسے کائنات تیرا ادب کرے گی تو حضور دا غلام بن جا پچھلی عمر اوکھا نہ ہونا تے نبی دی غلامی کر لا نہیں تے پچھلی عمر تیری گندی گزرنی بے نماز پیو دا کوئی بندہ ادب نہیں کردا جے مڑ بھی چھوڑ کردا ہے تو دی مہربانی کیونکہ جڑا بندہ رسول اللہ دے آنکھیں نہیں لگا او دا پتر او دے آنکھیں نہ لگے تے ایڈا کیڑا کمال یہ کوئی نویں گل ہے ابا حضور دے آنکھیں نہیں لگا پتر تے کیوں رو پیندا بے میرے آنکھیں نہیں لگدا تو لگا ہے سوچو نا ذرا میں جو نہ اللہ دے آنکھیں لگا تے نہ اللہ دے رسول دے آنکھیں لگا تو میں پتر تے کیوں رو پینا وہ میرے آنکھیں نہیں لگدا پینا میں لگا تھا اے اللہ تے ساٹھ چھاٹ با مڑ میرے آنکھیں لگے میں وینا جڑا رسول اللہ دے آنکھیں لگدا ہے اللہ والے ہو انج کیویں ہو سکتا ہے بندہ اللہ دے آنکھیں لگے تے اللہ دے رسول دے آنکھیں لگے تے پتر ان دے آنکھیں نہ لگے انج ہو ہی نہیں سکتا امپوسیبل ہے ناممکن ہے اسی پہلا نا فرمان انہیں اپنے رب دے تے اپنے رسول دے اور ساڑی اولاد ساڑی نا فرمان ہو جاتی اے سن سزا مل دیئے پہلا آسی غلطاں آؤ بیلیو اپنے رب دے فرمان بردار ہو جاؤ اس گل تو مایوس نہ ہوئے اب میرے گناہ ڈھیر نے میں ڈھیر گناہ کر چھڑے نہیں تیرے جننے زمین و آسمان تو بھی ود گناہ ہون تے میرے رب دی رحمت تو وڈے تے نہیں نا حضور میاں محمد بخش صاحب فرماندے نے رحمت دا دریا الہی تے ہر دم وگدا تیرا جے ایک قطرہ بخشے میں تے کم بڑھ جاندہ میرا عزیزہ نے دی وقار اپنے رب تو دور نہ ہو اپنے رب دے نیڑے ہو جا میرا اللہ فرمان نے اذا سالک عبادی انی جدو میرا بندہ میرے تو سوال کرتا ہے انی قریب اذا سالک عبادی انی فانی قریب اجیب دعوت الداعی اذا دعان فلیستجیب
لي وليؤمنوا بي لعلهم يرشدون. پر جدو بندہ اپنے رب دے قریب ہون دی کوشش کردا ہے میرا اللہ کرم فرما دیندا ہے، اپنے بندیاں تے مہربانی دی نظر فرما دیندا ہے، اپنے بندیاں تے کرم کر کے انہاں دا بیڑا پار کر چھڑدا ہے. گناہاں تو معافی صرف ایک باری مانگ لئیے نا تو اللہ سارے معاف کر دیتا ہے. سو اگلیاں گناہاں دی معافی منگو، پیچھو اپنے رب اگے پیش ہو جاؤ، اپنے مال چو عشر ادا کریا کرو. مال پاک تاں ہوندا ہے اپنی کنک دا عشر سارے دیا کرو. مدارس اہل سنت نو اپنے مال دا عشر ادا کریا کرو، نہیں تے تہاڈا مال پاک نہیں ہونا. طبیعت گھبراندی ہونی ہے وے ہن اے 40-20 مناں چوں ایک من دینا ہے تے میری تے 500 من کنک ہوندی ہے، وہ 20 من بن جانے نے تے اے مڑ 20 من 20,000 دے تے 20,000 ہوئے تے ڈھیر سارا کام، اے ڈھیر سارا ہے. اے سونے منہ والیاں ہو، اللہ دیا نیک بندیاں ہوئے پیاریاں ہو، اے جو سوچے ہی اے کدی نو سوچیا بے میرے پنڈ وچ او بھی ہیں جنہاں کوئی مرلا بھی نہیں تے مہندا کلے دے چھڈیس میری بوتھی دوجا نال سونی تے کوئی نہیں. جس مہندا کلے پورے چ دتے تے ایتھے بندے او بھی تے ہیں نہ جنہاں کول گھر پین واسطے بھی کوئی نہیں. مڑ میرے تے کرم بھی تے دوجیاں نال اباڑا کیتا ہے، اس جے وچوں کو جو دے راہ تے دے چھڈاں تے کی ہو جانا ہے. تے جے وہ دے سکدا ہے نا وہ لے بھی سکدا ہے. جا ٹاپ ویندے راندے تے انہاں نوں پتہ ہے آندن چھپڑیاں دریا ہو جاندیاں تے دریا چھپڑیاں ہو جاندیاں، اوندے تو ڈرنا چاہیے. جے مالک تین 10 کلے دتے نا یا 100 کلا دتا ہے تو تیرے تے کرم بھی تے وادی ہویا ہے نا. ہاں میں تواڈے سامنے بیٹھا، میرے کول زمین کوئی نہیں، تہن اللہ زمین دتی ہے تے بابو جی نے دتی سو انہاں نوں ہی آکھیا اس وچوں اتنا حصہ دینا ہی. وہ اپنا مال پاک کریا کرو. دیکھو اللہ تہن بکرا دیتا ہے، بکرا اللہ تہن عطا کیتا ہے، لیکن اسے ایک حکم دیتا ہے تیرا جدو کھانا ہے نا تو ان ذبح کر کے خون کٹ دیں موڑا لا لی تے جے بندہ آ کے لائے ہن او وچوں کلو خون دا کڈیا تے گھٹ جانا او بھی وچے رہن دے. پرابلم بنی نا، آرام ہو گیا نا. ایو حساب ہے زمین دے عشر دا. زمین دا عشر جیڑا کہ 20 حصہ ہے او اگر تواڈی کنک دے وچ ریا تے او انج ہی جویں تسی بکرے دا لو بھی وچے رکھ لیا تے ہن گوشت کھان دی تیاری کیتی بیٹھے. اون کڈ کے مدرسیاں دیو تاکہ اوتھے رہن والے غریب طلباء پڑھن تے تانوں ثواب دیوے، اور اہل سنت دا مسلک جیڑا ہے اور اللہ دا دین جیڑا ہے او دی بھی ترقی ہوندی جائے تے تہاڈا پچھلا بکرا بھی پاک ہو جائے. اللہ سونا سن توفیق دے وے اور اللہ انہاں بچیاں دے گھر وچ برکت دے وے. اور میں جڑی تبلیغ کیتی ہے میں اے مڑ پیچھے پوچھنا ہے کہ تسی مسجد تے آئے ہو کہ کوئی نہ آئے، تے جے نہ آئے ہوئے تو میں آ جانا ہے سپیکر کھول کے مڑ میں ایک باری دوبارہ اس موضوع تے تواڈے نال مڑ گل دوبارہ کرنی. با کیڑے آئے نے تے کیڑے نہیں آئے تے بھئی مسجد تے کیوں نہ آوندے، تواڈا دل کی ہے. اللہ سونا تواڈے تے اجر دے وے اور تہن جزائے خیر عطا فرمائے. ہن اسی اذان پڑھنی ہے تے نمازوں میں پڑھنی ہے، جنہاں دا وضو نہیں بیلی وضو بنا لو.